السلام علیکم، میں عاطف آہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف آہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرن، شیئر کرن، کمنٹ کرن، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہے۔ بہت مہربانی، شکریہ۔ صبح صبح the time ہے، اسی تیار ہو کے چادر شادر لے لئی اے، بچے سکول نوں جا رہے نیں تے اسی ہن چلے آں پانی لین، گندم نوں پانی لاونا۔ کچھ بچے ایہدے سکول وی جاندے پئے ہن تے گندم نوں پانی لاونا اج تے کچھ چھٹا سٹنا۔ میں اپنی گڈی تیار کر لئی، ایہہ دیکھ سکدے ہو۔ تے let's go, اسی چلنے واں تے اج دی تہانوں روٹین شیئر کرنا۔ ارلی مارننگ اے۔ آہ کاکا وی سکول جاندا پیا۔ کے حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ تے اسی ہن چلنے واں تے let's go. تے اج دی تہانوں روٹین شیئر کرنے آں تے چینل لازمی سبسکرائب کر دتا کرو۔ میں آ چکیا جی۔ آہ ہن سولر چلانے واں۔ آہ دیکھ سکدے ہو، سورج مکمل نکل چکیا تے سولر دا ہن ٹائم ہو گیا۔ چلائی ہن سولر جی۔ تے پیچ ہی لائے ہوئے ہوندے، دیکھ سکدے ہو نا۔ آہ پیچ شیشہ کھول دتے۔ ہن دوآ پیچ ہی کھولیے اس طرح۔ آہ کھل گیا جی۔ ہور سارے پیچ میرا سڑدا رہ گیا اک۔ ہاں، رہ گیا۔ جس تے کھلوتا ہویا۔ ہاں جی، وچ کچھ پانی سٹیا اس دے نال تے موٹر چلائیے۔ انورٹر میں لا دتا۔ Let's go. بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نہیں پانی چایا سو۔ دوبارہ میرے خیال پانی گھتنا پونا سن۔ اچھا جی۔ آہ دیکھ سکدے ہو۔ صبح صبح بہت زبردست پرندیاں دا۔ It's early morning. It's 7:30, 35 PM, AM. ہاں دیکھو جی، خوبصورت نظارہ۔ ہن جی دوبارہ پانی گھتنے وچ۔ ہائے ہائے ہائے، جگ چا لیا۔ ہاں جی، پانی گھٹ گیا۔ دوبارہ پانی گھتیا۔ ہن ویکھو کے بندا۔ چا گئی۔ ہن موٹر پانی چا گئی۔ الحمدللہ۔ دوڑاں تاں لوائیاں سوں، پر موٹر گئی پانی چا اے۔ چل، اجے پانی ایہہ تھوڑا۔ آہ دیکھو نا۔ ہک دفعہ میں پانی سدھا پدھرا کر لیا، بالکل ٹھیک کر لیا وے۔ کچھ سولر اتے پانی مار لیا، بڑی دھول جمی ہوئی ہوئی، کیونکہ اسی اس اک توجہ کوئی نہیں دتی، توجہ اس وجہ کوئی نہیں دتی کہ ہن پانی اگوں مہینہ ڈیڈھ ہو گیا، لگا وی کوئی نہیں۔ تے کافی آوے کہ ہن وی نا پانی سٹا تھا، لیکن مٹی کافی جمی ہوئی ہے۔ پہلے ایہہ تھوڑا پانی سٹن نال تھوڑا ہور بگڑ گیا، چلو کوئی گل نہیں۔ تے اج آپ ہی آؤنا، اگر آپ پیچ ونجے نا، ترے چار، ترے کیارے ہن۔ تے ہن اس وقت تقریباً ہو گیا 9 the time ہو گیا۔ تے موٹر پانی جیسا کہ تہانوں پتہ نہ چاندی پئی۔ تے چلو، جو وی سین ہویا، اللہ پاک خیر کرسی، بہتر ہو ویسی۔ تے آہ ہے اگے امید ہے میں اللہ پاک دے اگوں کہ ایہہ بہتر ہو ویسی، اج نکل ویسی، نہ نکلے تو کوئی حل تاں کرنا ہی ہے اس۔ تے ہن فیر چلنے آں، کوئی ناشتہ نوشتہ کرنا گھر توں۔ پانی سدھا پدھرا ہو گیا، ہن اس نوں کوئی ٹینشن نہیں۔ تے پچھوں جیہڑا لڑھدا شڑھدا پیا، اوہ وی ڈھک سٹیا۔ تے چلنے آں، کوئی پیٹ پوجا کرنا، روٹی ٹکر دا کرنا۔ صبح صبح ٹھنڈ بڑی ہوئی، چادر لے کے آیا، چادر لے کے آیا۔ تے ہن چلنے آں واپس۔ ایہہ موٹر سائیکل ہے، ایہہ دوائی کھلوتی ہے جیہڑی اج چھٹا سٹنا نا، اوہدے اُتے لا کے تاکہ پرندے وغیرہ چا نہ لاون۔ پرنداں دا وی رزق تاں ہوندا، لیکن ایہہ جیہڑا رزق وی جیہڑا انہاں نصیب ہے، انہاں نوں مل پیندا۔ تے ایہہ ضرورت دی شے ہے، ایہہ وت زہر لاونی پیندی۔ زہر لاوی تے وت پرندہ چیندا نہیں۔ ہن کوئی چادر شادر گھر رکھ آنا تے روٹی ٹکر دا کر آنا، بھکھ بڑی لگ گئی۔ جی دوستو، میں ہن واپس پہنچا ناشتہ وغیرہ کر کے۔ موٹر سائیکل آ ہے، آ پانی تھوڑا لڑھ گیا، بعد وچ ڈکے شکے نے۔ تے آ دیکھ سکدے ہو، ہن آ گئے ایتھے۔ میں کوئی سردی والا لباس جیہڑا ہے او ختم کرے تے ہن کچھ اپنے دوئے روپ وچ آئیے۔ ہن کیپ شیپ پا کے آیا تے بھائی شاہد وی آندا پیا۔ تھوڑا اس کول ٹپس شپس وی لینے آں اس دے گندم دے بارے۔ بندہ بڑا گرو بندہ، جس نوں کہندے نا، کافی اچھی پیداوار حاصل کر لیندا۔ یار، سورج جیہڑا ہے نا، بڑا آنکھ مچولی کردا پیا وے، تے اللہ پاک خیر کرے۔ تھوڑا مسئلہ بنائی کھلوتی موٹر، پانی وت لا گئی ہے۔ نہیں چاہندی پئی موٹر پانی۔ نہ، ایہہ موٹر تے چلی گئی پانی وچ گتا۔ ہن تے فیر دھپ چنگی ہو گئی ہے۔ مسئلہ یار بڑا بن گیا۔ چلو، اللہ پاک خیر کرے۔ کل ایہہ مسئلہ بن گیا تاں وت مسئلے کیوں کریندی پئی۔ بڑی مشکل ہن پانی چا گئی ہے۔ ہن کوئی پانی وی زیادہ ہوندا پیا کوئی۔ وقت دے نال نال آ دیکھو ہن سورج ماشاءاللہ چنگا ٹھیک ہے۔ دراصل آ تھوڑیاں نا ساڈیاں پلیٹاں گندیاں ہوئیاں پئیاں۔ اسی پہلے صاف نہیں کیتے۔ چل کوئی گل نہیں، انشاءاللہ آہستہ آہستہ ہو ویسی ٹھیک۔ تے ہوپ کہ اج ساڈے پانی نکل ونجے، کیونکہ ایہہ ادھر بعد دوبارہ لاونا پے جانا، ہور وننا کوئی نہیں، ساڈے پانی چڑھ نہیں سکدا۔ موٹر ساں بڑی پریشان کریندی پئی، پتہ نہیں کیا مسئلہ سی۔ تے ذرا کمنٹ وچ دسو بھئی اس نوں کیا مسئلہ ہو سکدا، بار بار پانی لیندی پئی۔ دھپ تھوڑی ہلکی آ ونجے نا، پانی لا چھوڑیندی، اگے کدی نہ سی کیتا۔ اگر کوئی بندہ جاندا تے او دسے وی سہی وچ کمنٹ دے وچ۔ تے بھائی تہانوں کوئی پتہ ہووے؟ بھائی میں تاں ایہہ پتہ لگدا پیا ہووے، ایدوں اگے ہندسے ڈھیر چلدے ہن، ہن گھٹ چلدے پئے۔ اچھا، گھٹ چلدے پئے۔ جی اگے ہے اس موسم میں ہے اتنی دھپ ہووے آ نا، تقریباً پانی منڈ کے کڈھدی آہی تے آج تے جی ابھی کڈھدی کھڑی۔ ہاں، نہیں گل۔ ایہدی کوئی سیٹنگ وچ مسئلہ ہونا۔ ایہہ سیٹنگ وچ کوئی مسئلہ ہے۔ چل، اللہ پاک خیر کرے۔ سیٹنگ وچ کوئی مسئلہ، انشاءاللہ کل نا فون کیتا لڑکے نے، لیکن او مصروف ہے، ہاسپٹل ہے، تے او کل انشاءاللہ کوئی سیٹنگ کرا کے نا۔ تے بھائی میں ہن چلدا ہے۔ ٹھیک ہے۔ تے ایہہ وت اگر بند ہوئے تو بند چا کریا، چلدی رہے تے جتنا چلی تو چلائی رکھساں۔ ہاں۔ چلو۔ تے میں فیر وینا ساہیوال، کاکی دی دوائی لے آونی، بھتیجی دی۔ بخار، بچیاں نوں اج کل بخار بڑی وبا آئی ہوئی، کیونکہ موسم چینج ہے، کافی چینج ہے۔ ٹھیک۔ تے ٹھیک ہو گیا؟ ٹھیک ہے بھائی۔ مہربانی۔ آ یار، سارا دن سولر نے ذلیل کر کے رکھیا۔ یقین میں تو دوڑ دوڑ تھک گیا ہاں۔ موٹر سائیکل کھلوتی جی، آئے۔ آ دیکھ سکدے۔ تے let's go, اسی چلنے آں۔ تے جی دوستو، میں فاروقے آیا تے بچے دی دوائی لین، دوائی ہن بچے دی لئی ہے لے۔ تے ہن چلے آں واپس گھر نوں۔ تے اے دیکھ سکدے موٹر سائیکل ہے تے ہن دوائی لے لئی، ہن چلے آں واپس۔ اللہ پاک خیر کرے۔ Let's go. جی دوستو، فاروقہ گئے ہوئے سے بچے دی دوائی لین، دوائی لے کے آیا۔ ہن پہنچیا، بس آ کے روٹی کھادی ہے تے بھکھ بڑی لگی ہے، کیونکہ سارا دن تاں میں سولر چلایا تے اج ذلیل ہویا، سارا دن بہت اوکھا ہویا۔ تے بھائی صرف سولر توں وی ویہل نہیں ہوئی بس۔ تے شام نوں آیا تے بچیاں نوں دسروکے لے کے جانا پے گیا، جیسا کہ تہانوں دسا بخار آ بھتیجی ہے۔ تے ہن ولاگ کرنے اینڈ، تے کل بعد پانی دا ہے، انشاءاللہ کل دی روٹین تہانوں شیئر کرساں۔ تے اسی ہن چاہنے تہاڈے توں اجازت تے ملنے اگلے ولاگ وچ۔ اس وقت تک اللہ حافظ، پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔